جڑا ہے برکت والا ہے کہ تھالا ہے برکت والا ہے فتہ بھی روحو انہیں پچھو چلا ہے کیا کرا ہے انہوں پچھو چلا ہے امام حسین پاک سرکار پچھو ٹرن وقت سر جدا ہے قرآن جدا چل دے گا جو ہے چل دے گا یزید دے کول یزید دی اولاد چاہیے نے نیزے دی لوگ تے سارے انور مبارک رستے دے وچ راہب دا گھر رہے آکھا لگا قافلے والے ہو سبحان اللہ قافلے والے ہوئے سارے انور مبارک کڑے جوان لائے کون ہستی ہے جلے سارے مبارک یزید کی اولاد مسلمانوں بولے تو کیا کیا چاہنے جواب دیتا لوگوں اللہ دی قسم ہے میں جوان دے پیشانی وچوں نور دی اللہ چاہنی تھی قرآن دی آواز آدھی پئیے اکھا لگے اے باغی دا ساتھ ہے جواب دیتا ظالم مجھے باغی ہو گیا قرآن نال نہ ہویا قرآن میرے نہ ہویا پیر حسین دا او کردار پیر حسین دا او کردار جنتی جوان کوئی شان نہیں حسن کرے گنگے نہ بولو زبان والے بولو کوئی شان نہیں حسن اللہ شان ودایا نعرہ تکبیر اب رستے بچ راہبے وہ پیا پوچھ دے یار سوادے خیال سوادی نظر سوادے ذہن دے مطابق نعوذ باللہ من ذالک یہ باغی ہے میں سارے نبی دا کلمہ نہیں پڑھدا لیکن میرے دل وچ جوان دی محبت ہے اج رات ایہو دا جوان دے وہ جو مہمان آکھا لگے کیا دے سی وہاں کے جو منگ دے بھی مانگی نو 10,000 درہم رقم مکی بنا مریض تھوڑا رستہ روایے تو رضی اللہ تعالی عنہ دے سارے انور مبارک کو گدے تسلے مبارک کے تے پاک کے تے اپنے کمرے وچ گھن کے کپڑے نال چہرہ مبارک صاف کیتے صاف کر کے ساری رات ہاتھ بدھ کے راہب ادب کھڑا کرے ادب کھڑا کرے سویرے آنکھا لگے او راہبہ او پادریا جلتی کر او سار مبارک دے جواب دیتا ظالمو اے ہون پادری نہیں اے سونے نبی دا غلام کیا وجہ ہے اے ظالمو جڑے پاک نواسے دے سارے انور مبارک کو تسن نیجے دی لوگ تے چنگے میں پاک نبی دے نواسے دے سر مبارک دا ادب کیتے انہیں نانے پاک زیارت بھی کرائیے ادب دی برکت ایمان نصیب اللہ سب کو ہدایت نصیب فرما اپنے دین دی پہچان محبت نصیب فرما جانتے بیٹھے ہوئے اللہ سونے دین
انسان ادب نہیں کریں دے، انسان ادب نہیں کریں دے. ذرا غور کرو چاہ اللہ تعالیٰ دے پاک نبی دا فرمان سناما والگال چلاما دی ذوق ہوئے اچھا بولو سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پاک فرمان مبارک حضرت